سبحان اللہ کیا شان مدینے والے دی، مدینے والے دی، مدینے والے دی۔ سبحان اللہ کیا شان مدینے والے دی، مدینے والے دی۔ نہیں موڑ دا رب رحمان مدینے والے دی، مدینے والے دی۔ نہیں موڑ دا او نہیں موڑ دا رب رحمان مدینے والے دی، مدینے والے دی۔ ہاتھ ید اللہ اکھ عین اللہ، سوہنا سوہنا مکھ وجہ اللہ۔ ہاتھ ید اللہ اکھ عین اللہ، سوہنا سوہنا مکھ وجہ اللہ۔ تعریف کرے قرآن مدینے والے دی، مدینے والے دی۔ تعریف کرے قرآن مدینے والے دی، مدینے والے دی۔ نہیں موڑ دا رب رحمان مدینے والے دی، مدینے والے دی۔ اللہ اس تے کرم کماوے، عاجز اس نو دکھ نہ آوے۔ اللہ اس تے کرم کماوے، عاجز اس نو دکھ نہ آوے۔ جیڑا آکھے او جیڑا آکھے ہے جند جان مدینے والے دی، مدینے والے دی۔ جیڑا آکھے ہے جند جان مدینے والے دی، مدینے والے دی۔ پاک نبی دا سوہنا گھرانہ، سوہنا حسن حسین دا نانا۔ پاک نبی دا سوہنا گھرانہ، سوہنا حسن حسین دا نانا۔ جندی سب تو او جندی سب تو سوہنی آل مدینے والے دی، مدینے والے دی۔ جندی سب تو سوہنی آل مدینے والے دی، مدینے والے دی۔ سبحان اللہ کیا شان مدینے والے دی، مدینے والے دی۔ نہیں موڑ دا رب رحمان مدینے والے دی، مدینے والے